بسم اللہ الرحمن الرحیم۔ آخری واقعہ عرض کرنا چاہنا، اس تو بعد ماں دا وچھوڑا کلام سنا کے اپنے بیان میں سمیٹاں گا۔ ایک اللہ دا نیک بندہ، ایک اللہ دا نیک بندہ جنہیں ساری رات عبادت کرنی، صوفی جی ساری رات عبادت کرنی تے لگاتار انہیں روزے رکھنے، لگاتار روزے رکھنے۔ اندازہ لگا وہ کنہ اللہ دا نیک بندہ ہوئے گا جنہاں لگاتار سارا سال سوائے عیدین تو روزے رکھتا ہے تے ساری رات عبادت وچ گزار دیندہ ہے۔ اوس اللہ دے نیک بندے نہیں، اللہ کریم دی بارگاہ وچ ایک دن دعا کی تھی، رب کریم مولا میں تیرا بیلی ویکھنا چاہنا، میں تیرے بیلی دی زیارت کرنا چاہنا، مولا میں اپنا بیلی ملا دے، اپنے دوست دی زیارت کروا دے۔ کئی راتاں دعاواں کیتیاں، بلاخر ایک رات ستا پیاسی عالم خواب دے اندر او نیک بندہ جڑا کہ ساریاں راتاں عبادتاں میں گزارے ہیں، جنہیں روزے رکھ کے گزارے ہیں، او نیک بندہ ستا پیا عالم خواب دے اندر انہیں کی ویکھے ہیں، ایک بکریاں دا چھیڑو پیڑا بکریاں چران والا، چھیڑو بکریاں لے کے جا رہے ہیں، غیب چوں آواز آئی میرے بیلی دی تانگ رکھن والیا، میرے بیلی نو ویکھن دیاں دعاواں کرن والیا، اے جڑا بکریاں دا چھیڑو اے میرا بیلی ہے، اے میرا بیلی ہے، انہوں مل پینا، اے میرا سجن ہے، اے میرا بیلی ہے۔ آنکھ کھل گئی، اگلے دن اللہ دے بیلی دی تلاش شروع کر دیتی، لبنا شروع کر دیتا، بلاخر چھیڑو نہ ملاقات ہو گئی، اس نوجوان چھیڑو دے نال ملاقات ہو گئی، سارا دن او دے نال گزارے آؤ، میں ویکھاں ادھے چ خوبی کیڑی ہے، ادھے چ صفت کیڑی ہے۔ اللہ کریم دی ذات نے انہوں اپنا بیلی بنایا، اپنا سجڑ بنا لیا، ادھی میں خوبیاں، اس خوبی دی میں خوبی دی تلاش کراں، او خوبی میں لباں کیڑی، سارا دن گزر گیا، او دے نال خوبی کو خاص نظر نہ آئی۔ اس نوجوان نو کہنے لگی، نوجوان آج میں رات تیرے گھر مہمان رہنا چاہنا۔ اس آکھا جی بسم اللہ، گھر چلے گئے، بلاخر اس نوجوان نے گھر جا کے کھانا پیش کیتا، انہوں نے کھانا تناول فرمایا، نوجوان گل شیئر کی تھی، نوجوان اللہ کریم دی بارگاہ وچ میں التجا کی تھی سی، اے دعا کی تھی سی، مولا اپنا بیلی ملا دے، اپنے یار نہ میری ملاقات کروا دے، مولا میں تیرا دوست ویکھنا چاہنا ہوں۔ اللہ کریم نے عالم خواب دے اندر مینوں تیرا چہرہ وکھایا، غیب چوں آواز آئی، اے میرا بیلی جا رہا ہے، اے دے نال مل پینا، اے میرا بیلی ہے، اے میرا سجن ہے۔ نوجوانہ میں ویکھنا چاہنا کیڑی خوبی ہے، اللہ پاک نے تینوں اپنا بیلی بنا لیا، تینوں اپنا سجن بنا لیا۔ سکھے بابا جی اور تو میرے اندر کوئی کمال نہیں، میں عام سادہ جا بندہ، آؤ ذرا میں تانوں وکھاواں۔ انہیں دروازہ کھولیا، اندر چلے گئے، اندر کمرے دے اندر بڈھے ضعیف العمر مائی باپ نے، ہڈیاں دا پجرا نہیں، انہاں دی شکلاں بگڑیاں ہوئیاں، انہاں دے چہرے مسخ ہوئے نے، کہنے بابا جی اے میرے مائی باپ نے، انہاں کولوں کوئی خدا دی غلطی ہو گئی، کوئی گستاخی کر بیٹھے، اس گستاخی دی پکڑ وچ آ گئے، انہاں دے چہرے مسخ کر دیتے گئے، شکلاں بگاڑ دیتیاں گئیاں، خدا دی پکڑ وچ آئے، پر میرے تو مائی باپ نہیں، میرے تو مائی باپ نہیں، میرے تو مائی باپ نہیں۔ میں نہ تو ذرہ پر نفرت نہیں کردا، میں نہ دی خوب سیوا کرنا، بکریاں چرا کے آنا، میں نہ کھانا کھلاؤنا، انہاں نو کٹدا نہ پناوا، انہاں دی میں سیوا کرنا۔ ہن سننا، او بندہ جڑا ساریاں راتاں عبادتاں وچ گزاردا ہے، سارا دن روزے رکھ کے گزاردا، اینا نیک بندہ، او دا جواب سننا۔ اللہ دا نیک بندہ کہندا، او نوجواناں، او خوبی، او کمال،
او عظمت او شان جڑی اسی ساری ساری رات عبادت کر کے نہیں پا سکے، سارا دن لگاتار روزے رکھ کے نہیں پا سکے، اللہ کریم نے تینوں مائی باپ دی سیوا وچ عطا فرما دیتی ہے۔